أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم رب زدني علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويوم تشقق السماء بالغمام ونزل الملائكة تنزيلا وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا آمنت بالله صدق الله العظيم मेरे मौला तो दाता है सबदा तेरा दर छड़ के जाया नहीं जांदा मेरे मौला तो दाता है सबदा तेरा दर छड़ के जाया नहीं जांदा सबदा मुश्किल कुशा है तो कल्ला
مولا تینوں بلایا نہیں جاندا ساری دنیا تیرا رزق کھاوے تیرے گھر نہ ذرا فرق آوے ساری دنیا تیرا رزق کھاوے تیرے گھر نہ ذرا فرق آوے اے مور بلبل تے چڑیاں چکورا قصہ سب دا سنایا نہیں جاندا مور بلبل تے چڑیاں چکورا قصہ سب دا سنایا نہیں جاندا میرے مولا تو داتا ہے سب دا تیرا در چھڑ کے جایا نہیں جاندا تے شکم مائی دے اندر تو اللہ سونی شکل بناوے تو کلا شکم مائی دے اندر تو اللہ سونی شکل بناوے تو کلا سو رب دی کسے ہور کولو مکھی دا پر بنایا نہیں جاندا میرے مولا تو داتا ہے سب دا تیرا در چھڑ کے جایا نہیں جاندا تے مکی مدنی ہے مرشد ہمارا ساڈا اس بن ہونا نہیں گزارا اے مکی مدنی ہے مرشد ہمارا ساڈا اس بن ہونا نہیں گزارا اے جیڑا لگ جائے محمد دے آکھے آسی او پھر ستایا نہیں جانا میرے مولا تو داتا ہے سب دا تیرا در چھڑ کے جایا نہیں جاندا سب دا مشکل کشا ہے تو کلا ہوندے ہر تھاں تے اللہ ہی اللہ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی وحدائی تنہائی یکتائی ایک اللہ وحدہ لا شریک دی ذات دے نال خاص انگنت لا تعداد لکھاں تے کروڑاں درود و سلام آمینہ دے لال پیکر حسن و جمال شیما دے ویر امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے واسطے حضرات زی وقار اللہ دا بہت شکر ہے کہ جس اللہ نے سانو وقت اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی بڑے لوگ تسی دیکھے ہون گے کئی گھراں دے اندر مصروف نے کئی گلیاں چرستیاں دکاناں تے بیٹھے گپ شپ کر رہے ہیں اللہ دی خاص رحمت ہے تواڈے تے اللہ دا فضل ہے کہ اللہ نے سانو اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی دلی دعا ہے جو کچھ سنیے سنائیے اللہ سانو عمل دی بھی توفیق عطا فرمائے قرآن مجید دے جس مقام ذیشان نو میں تساں احباب دے سامنے تلاوت فرمایا ان دے اندر اللہ تعالیٰ فرماندے نے وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بِالْغَمَامِ وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنزِيلًا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر انسان دیاں کچھ آرزوਆਂ بیان کیتیاں کچھ حسرتاں بیان کیتیاں نے جیڑیاں آرزوਆਂ جیڑیاں حسرتاں انسان مرن دے بعد کرے گا ہن تسی آکھو کہ مولانا صاحب جدو بندہ ہی مر گیا ادو آرزوਆਂ کیڑیاں رہ گئیاں ادو حسرت ہی کیڑی رہ گئی جو بندہ ہی مر گیا اللہ نے قرآن مجید دے اندر انسان دیاں حسرتاں انسان دیاں آرزوਆਂ بیان کیتیاں نے حسرت آرزو کنوں آندے نے
ایک بندہ کوئی دکان بنائے تے دکان دا پتہ نہ ہوئے، چلان دا ول نہ آندا ہوئے، تے مہینے 2 مہینیاں دے بعد دکان دے اندر نقصان ہو جائے تے بندہ پھر سوچدا ہے، پھر آکھدا ہے کاش میں اس دکان نو بنان تو پہلے کسی دے نال مشورہ کر لیندا، بھی دکان بنان تو پہلے میں مشورہ کر لیندا، کسی کولو کام سکھ لیندا، کاش میں کام کر لیندا، لیکن اُنی دیر نو اس تو پہلے انسان نو نقصان ہو چکیا ہے۔ اے پنجابی دی مثال ہے، تب کیا پچھتائے جب چڑیاں چگ جائیں کھیت، پھر پچھتاوا کہندا ہے جدو ساڈے کولو غلطی ہو گئی ہے، خطا ہو گئی ہے۔ ایویں انسان دیاں کچھ آرزواں نے، حسرتاں نے، جیڑیاں بندہ قیامت والے دن کرے گا۔ قبر دے اٹھن تو بعد او بندہ آرزواں حسرتاں کرے گا، کاش اے کام میں دنیا تے کر لیندا، کاش اے کام میں دنیا تے کر کے آندا، اون دا فائدہ اج مینوں قیامت والے دن دا، تے اس دن دی کیتی گئی حسرت تیرے میرے کام نہیں آئے گی۔ ہون اللہ نے وقت دیتا ہے، ہون ٹائم ہے ساڈے کو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا، قیامت والے دن جدو گنہگار بندے نوں اٹھایا جائے گا، انہوں اپنی زندگی دے بڑا پچھتاوا ہوئے گا، بڑا ہی دکھ ہوئے گا، تے پھر عرض کرے گا کائنات دے ربا ایک دفعہ پھر مینوں دنیا تے بھیج دے، میں ہوں تیری عبادت دا حق ادا کر دیاں گا، تینوں راضی کر لواں گا۔ گنہگار پھر حسرت کرے گا دنیا تے آن دی، لیکن جڑا مومن بندہ جن نے دنیا تے رب نو راضی کیتا ہوئے گا، او قیامت والے دن جنت دی حسرت کرے گا، جنت دی آرزو کرے گا۔ لیکن جڑا گنہگار نافرمان ہے، وہ قیامت والے دن پھر بھی کہے گا اللہ مینوں دنیا تے بھیج دے، میں دنیا تے جانا چاہنا۔ تے دعا کرو اللہ قیامت والے دن جدو سانو اٹھایا جائے، اللہ سانو نیک لوگاں دا ساتھ نصیب ہو جائے، اللہ قیامت والے دن سانو کوئی ایسی حسرت نہ کرنی پہ جائے کہ جس حسرت دے بعد سادہ ٹھکانہ کتے دوسری سائڈ تے نہ بن جائے۔ الغرض قرآن پاک دے اندر کچھ ایسیاں حسرتاں نے، میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تسی سماعت فرماؤ، اللہ میرے سمیت سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے والے آمینہ دے لال دا دیوانہ تے پروانہ کہلوانے والیاں، توجہ کرنا، غور کرنا، مالک کائنات نے اپنے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے سینہ اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بالغمام ونزل الملائکۃ تنزیلا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء، حبیب کبریا، والی بطحا، بدر الدجا، شمس الضحا، خیر الورا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، آمینہ دے لال تے پیار دے نال، محبت دے نال، ادب دے نال، احترام دے نال، ذوق دے نال، شوق دے نال درود پڑھنا ہے سونیا۔ نبی پاک تے درود پڑھے گا اللہ تیری دنیا بھی سونی بنا دے گا، آمینہ دے لال تے درود پڑھے گا قبر بھی روشن فرما دے گا، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھتا رہے گا، پڑھتا رہے گا۔ اللہ تعالیٰ قیامت والے دن نبی پاک دے ہاتھ دے اندروں جامع کوثر بھی نصیب فرما دے گا، نبی پاک تے درود پڑھے گا جنت بھی مل جائے گی، جنت دے اندر نبی پاک دا گھوانڈ بھی مل جاوے گا۔ نبی پاک تے درود پڑھیا کر، کیونکہ اللہ بھی درود پڑھ دینے، اللہ دے ملائکہ بھی درود پڑھ دینے۔ اللہ فرما دینے ان اللہ و
وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ مسجد توحید دے اندر آنے والے میں جڑی بات عرض کرنا چاہنا وا، اللہ فرماندے نے ایک وقت ایسا آن والا وے وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بِالْغَمَامِ، ایک وقت ایسا آن والا وے جدو اللہ تعالی آسمان ریزہ ریزہ کر دے گا، آسمان پھٹ کے بادلاں تے گر جائے گا، وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنزِيلًا، پھر آسمان تو فرشتیاں دا نزول ہوئے گا، جتھیاں دی شکل دے اندر، گروہاں دی شکل دے اندر، کتاراں دی شکل دے اندر آسمانہ تو اللہ دے فرشتیاں دا نزول ہو جائے گا۔ اللہ فرماندے نے الملک یومئذ الحق للرحمن، اس دن بادشاہی ہوئے گی میرے اللہ دی ہوئے گی، اس دن حکومت ہوئے گی میرے سونے رب دی ہوئے گی، اس دن سلطنت ہوئے گی میرے اللہ دی ہوئے گی۔ ایتھے کسی نو پوچھ لو نا، کوئی آکھدا میں بادشاہ ہاں، کوئی آکھدا میں ایم پی اے ہاں، کوئی آکھدا میں صدر ہاں، کوئی آکھدا میں وڈیرا ہاں، کوئی آکھدا میرے کول پیسہ بڑا، کوئی آکھدا میرے کول طاقت بڑی، لیکن ایک وقت ایسا آن والا وے، ایک لمحہ ایسا آن والا وے الملک یومئذ الحق للرحمن وکان یوما علی الکافرین اسیرا، وہ دن کافراں واسطے بڑا سخت ہو جائے گا، اللہ دے نافرماناں واسطے بڑا سخت ہو جائے گا، اللہ دے باغیاں واسطے بڑا سخت دن ہو جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک وقت ایسا آئے گا جدو اللہ دنیا دا نظام درم برم کر دے گا، دنیا نو ملیاں میٹ کر دے گا۔ ایک وقت ایسا آن والا وے جمعے والا دن ہوئے گا، جو ہی جمعرات دی شام پہ جائے گے ہر بندہ اپنے بستر تے آئے گا، ارادہ کرے گا صبح میں اپنی دکان تے جاواں گا، کوئی بندہ ارادہ کرے گا صبح میں ڈاکٹری واسطے جاواں گا، کوئی بندہ ارادہ کر رہا میں کھیتی باڑی واسطے جاواں گا، کوئی بندہ ارادہ کر رہا میں کاروبار واسطے جاواں گا، طالب علم ارادہ کر لینے اسی صبح کالج دے اندر جاواں گے، سکول دے اندر جاواں گے، جمعے والا سورج چڑھے گا، جو ہی جمعے والا دن آئے گا ہر بندہ کاروبار دی طرف نکل جائے گا، ہر بندہ اپنے معاملات دی طرف نکل جائے گا، طالب علم نے اپنے کالج دے اندر سکولاں دے اندر چلے جان گے، لیکن نہیں پتا کسے نو اج کی ہون والا وے، نہیں پتا اج کیڑا منظر بن والا وے، نہیں کسے نو پتا اج کیڑا معاملہ ہون والا وے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے اچانک آواز آنی شروع ہو جائے گی، آواز آنی شروع ہو جائے گی۔ امام کائنات فرماندے نے میرے صحابہ میں خود دیکھ کر کے آیا ہاں، وہ سور پھونکن والا فرشتہ بالکل تیار بیٹھیا وے، اللہ دی طرف کان لگا کے بیٹھیا وے، اللہ نے آرڈر کرنا ہے تے اس فرشتے نے سور پھونک دینا وے۔ نبی پاک فرماندے نے آواز آنی شروع ہو جائے گی، لوگ ایک دوسرے کو سوال کرن گے یا ایک دی آواز آ رہی ہے یار سانو تے نہیں پتا کان دی آواز آ رہی ہے، دوسرے علاقے دے اندروں پوچھن گے یار ساڈے شہر دے اندر آواز آ رہی ہے، کیا تواڈے شہر دے اندر بھی آواز آ رہی ہے، ساڈے پنڈاں دے اندر آواز آ رہی ہے، کیا تواڈے پنڈاں دے اندر بھی اس طرح دی آواز آ رہی ہے؟ ہاں ہاں جی آواز دی آ رہی ہے، لیکن نہیں پتا یہ آواز کتھوں آ رہی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آواز بڑھدیاں بڑھدیاں، آواز بڑھدیاں بڑھدیاں اتنی خوفناک آواز ہوئے گی، اتنی رعب والی آواز ہوئے گی، نبی پاک فرماندے نے حتیٰ کہ لوگاں دے کناں دے پردے پھٹ جان گے، لوگاں دے کناں دے پردے پھٹ جان گے، اتنی رعب والی آواز ہوئے گی۔ کائنات دے ربا پھر کی ہوئے گا؟ اللہ فرماندے نے اذا الشمس کورت واذا النجوم انکدرت واذا الجبال سیرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودة سئلت بأي ذنب قتلت واذا الصحف نشرت واذا السماء كشطت واذا الجحيم سعرت واذا الجنة أزلفت علمت نفس ما احضرت علمت نفس ما احضرت۔ ایسی خوفناک آواز ہوئے گی، اتنی رعب والی آواز ہوئے گی، اتنی رعب والی آواز ہوئے گی، ایک ماں اپنے بچے نو دودھ پلا رہی ہوئے گی، جدو خوفناک آواز آئے گی ماں اپنے بچے نو اٹھا کے پرے سٹ دے گی، اتنی خوفناک آواز ہوئے گی، عورتاں دے حمل گر جان گے، اٹھنیاں دے حمل گر جان گے، اے ستارے بے نور ہو جان گے، چاند بھی بے نور ہو جائے گا،
سورج بھی بے نور ہو جائے گا، لوگ پاگلاں دی طرح دوڑنا شروع کر دیں گے، لوگ اپنے مکان بھول جان گے، لوگ دکاناں بھول جان گے، لوگ اپنے گھر بھول جان گے، لوگ اپنے بچے بھول جان گے، اتنی خوفناک آواز ہوئے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اتنی خوفناک آواز ہوئے گی کہ لوگاں تے موت طاری ہو جائے گی، لوگاں تے موت آنی شروع ہو جائے گی، انساناں تے موت آ جائے گی، حیواناں تے بھی موت آ جائے گی، درندیاں تے بھی موت آ جائے گی، پرندیاں تے بھی موت آ جائے گی، حتیٰ کہ اللہ فرمان گے جبرائیل جی رب جلیل کی آرڈر ہے، اللہ فرمان گے جبرائیل موت دے گاٹ اتر جا، حضرت جبرائیل تے بھی موت آ جائے گی، حضرت میکائیل تے بھی موت آ جائے گی، حضرت اسرافیل تے بھی موت آ جائے گی، ہر ایک چیز ختم ہو جائے گی، کوئی ٹویا ٹبا نظر نہیں آئے گا۔ اللہ دے خوف دی وجہ تو، اللہ دے ڈر دی وجہ تو کوئی بھی انسان نظر نہیں آئے گا۔ سچ فرمایا میرے رب نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، کوئی انسان نظر نہیں آئے گا، کوئی پرواز کردہ پرندہ نظر نہیں آئے گا، کوئی ٹویا ٹبا نظر نہیں آئے گا، اتنی خوفناک آواز ہوئے گی، اتنی خوفناک آواز ہوئے گی۔ اللہ فرماندے نے الملک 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 یومئذ الحق للرحمن، وہ دنیا تے رہ کے یہ دعوے کرنے والے اسی کرنی پرنی والے سا، اسی تے داتا سا، اسی رزق دین والے سا، اسی اولادہ دین والے سا، الملک یومئذ الحق للرحمن، آج بادشاہی ہے تے میرے سونے رب دی بادشاہی ہے، آج سلطنت تے میرے اللہ دی سلطنت ہے۔ الملک یومئذ الحق للرحمن، اور دنیا دے بڑے دعوے کر دے سو ساڑھے ہاتھ دے اندر چنڈا ہوئے گا، اسی جنت دے اندر لے کے جاواں گے، ہے کوئی خالق، ہے کوئی مالک، ہے کوئی بگڑیاں بنان والا، ہے کوئی کرنی پرنی والا، ہے کوئی رزق دین والا، ہے کوئی تیاں تے پتر دین والا، مینوں آواز دے میرے سامنے آئے۔ کل من علیہا فان، سب کچھ ختم ہو جائے گا، انساناں تے موت، حیواناں تے موت، درندیاں پرندیاں تے موت، حتیٰ کہ اللہ دے فرشتیاں تے بھی موت آ جائے گی۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، اگر کوئی باقی رہن والی ذات ہے سونے رب دی ذات ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے والے آمینہ دے لال دا دیوانہ تے پروانہ کہنوانے والے توجہ کرنا، غور کرنا، میں جڑی بات عرض کرنا چاہنا ہوں، ایسا منظر ہوئے گا، ایسا منظر ہوئے گا، پھر اللہ آسمان تو بارش دا نزول فرمائے گا، یہ بارش 40 دن تک برس دی رہے گی، 40 دن تک برس دی رہے گی۔ اج بارش برسے نا ساڈے چہریاں تے رونقاں آ جاندیاں نے، اج بارش برسے نا ساڈے جانوراں دے چہریاں تے رونقاں آ جاندیاں نے، اج بارش برسے نا ساڈیاں فصلاں تے رونقاں آ جاندیاں نے، اج بارش برسے نا ساڈیاں فصلاں دے اندر اضافے ہو جاندے نے۔ اوہ مسجد توحید دے اندر آنے والے ہو، وہ بارش ایسی بارش نہیں ہوئے گی، اس بارش دے نال فصلاں دے اندر اضافے نہیں ہونے گے، اس بارش دے نال ساڈے چہریاں تے رونقاں نہیں آون گیاں، وہ بارش برسدی رہے گی، برسدی رہے گی، انج سجے کھبے اگے پیچھے پانی پانی نظر آئے گا، پانی پانی ہو جائے گا، کوئی نسدا پجدا انسان نظر نہیں آئے گا، کوئی پرواز کردہ پرندہ نظر نہیں آئے گا، کوئی پہاڑی نظر نہیں آئے گے، کوئی ٹویا ٹبا نظر نہیں آئے گا، کوئی جنگل نظر نہیں آئے گے، کچھ نظر نہیں آئے گا۔ 40 دن دے بعد اللہ فرمان کے زمین اے سارا پانی پی لینا پھر کے ہوئے گا۔ اللہ فرمان دے نے اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت واخرت۔ اللہ فرمان کے زمین پانی پی جانا، اے زمین سارا پانی پی جائے گی، پھر دوسری مرتبہ سور پھونکیا جائے گا، اے دوسری مرتبہ آواز آئے گی، ہر قبر دے اندر آواز آئے گی، ہر بندہ جدو قبر دے اندر لیٹیا ہوئے گا انہوں انج محسوس ہوئے گا جویں میرے قریب آ کے مینوں کوئی کہہ رہا وے اوے سونے والیا اٹھ کھڑا ہو جا، تیرے رب دی عدالت قائم ہو گئی ہے، اٹھ کھڑا جا، اٹھ کھڑا ہو جا، آج رب دا سامنا
سامنا کرنا، اج نبی پاک دا سامنا کرنا، رب دے سوالاں دا جواب دینا۔ گنہگار نو اٹھایا جائے گا، مومن نو بھی اٹھایا جائے گا۔ وہ جڑا بندہ دنیا تے رہ کے اللہ دیاں نافرمانیاں کرن والا، وہ بندہ دنیا تے رہ کے اللہ دیاں بغاوتاں کرن والا، اینو اٹھایا جائے گا۔ عالمت نفس ما قدمت واخرت، یہ جان لوے گا میں دنیا تے کی کر کے آیا وا، میں آخرت واسطے کی لے کے آیا وا۔ میں تے دنیا تے رہ کے اللہ دا بڑا نافرمان سا، میں دنیا تے رہ کے میں تے بڑیاں بغاوتاں کیتیاں نے، میں دنیا تے رہ کے بڑے بڑے گناہ کر کے آیا وا۔ اج میں کیڑا منہ لے کے اپنے مالک دے سامنے جاواں گا، اج میں کیڑا منہ لے کے اپنے نبی دے سامنے جاواں گا۔ عالمت نفس ما قدمت واخرت، مینوں پتہ ہے میں دنیا تے جڑے عمل کر کے آیا وا، اودوں بندہ پہلے حسرت کرے گا، اودوں بندہ پہلی آرزو کرے گا جیڑا میرا موضوع ہے، بندہ پہلی حسرت کرے گا، پہلی آرزو کی کرے گا، بندہ روے گا تے رو کے آکھے گا یا لیتنی کنت ترابا، یا لیتنی کنت ترابا، ہائے کاش افسوس اج میں مٹی دے اندر مٹی ہو جاندا، میں مٹی دے اندر گم ہو جاندا، میں مٹی دے اندر ختم ہو جاندا۔ اج میریاں انگلیاں نو جمع نہ کیتا جاندا، میرے وجود نو جمع نہ کیتا جاندا، میرے چہرے نو دوبارہ نہ بنایا جاندا۔ یا لیتنی قدمت، یا لیتنی کنت ترابا، ہائے کاش میں مٹی دے اندر گم ہو جاندا، نہ مٹی دے اندر اٹھایا جاندا، نہ مینوں اللہ دا سامنا کرنا پیندا، نہ میں اللہ دے سوالاں دے جواب دیندا۔ بندہ پہلی حسرت کرے گا، پہلی آرزو کرے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے تمام انساناں نو، تمام لوگاں نو میدان محشر دے اندر جمع کیتا جائے گا۔ امام کائنات فرماندے نے اس دن کسی انسان دے جسم تے نہ کپڑا ہوئے گا، نہ کسی عورت دے جسم تے کپڑا ہوئے گا، نہ مرد دے جسم تے کپڑا ہوئے گا۔ ماں ایسا بیان کر دیا نے سونیاں سونیاں کیا عورتاں دے جسم تے بھی کپڑا نہیں ہوئے گا؟ فرمایا ہاں ہاں ایسا، نہ عورتاں دے جسم تے کپڑا، نہ ہی ان مرداں دے جسم تے کپڑا ہوئے گا۔ ماں ایسا فرما دیا نے سونیا پھر مرد تے عورتاں دی طرف تک دے ہون گے تے عورتاں مرداں دی طرف تکن گیا۔ امام کائنات فرماندے نہیں ایسا یہ کیڑیاں گلاں کر رہی ہیں، اوتھے تے اپنو اپنی پئی ہوئے گے، اوتھے تے نفس و نفسی دا عالم ہوئے گا، اوتھے تے بندے نو اپنے گناہ یاد آندے ہون گے، اوتھے تے بندے نو اپنیاں غلطیاں یاد آندیاں ہون گیاں، اوتھے لوگ انج چلن گے جویں انہاں نے نشہ کیتا ہوندا وے، حالانکہ ایسا انہاں نے نشہ نہیں کیتا ہوئے گا۔ لوگ اوتھے انج چلن گے جویں پاگل ہوندے نے، حالانکہ پاگل بھی نہیں ہون گے۔ اللہ دا روب اتنا ہوئے گا، اللہ دا خوف اتنا ہوئے گا، اللہ دا دبدبہ اتنا ہوئے گا، کوئی کسی دی طرف دیکھے گا نہیں، نظر اٹھا کے دیکھن دی جرت بھی نہیں کرے گا۔ اوتھے تے بندے نو اپنے گناہ یاد آندے ہون گے، اپنیاں غلطیاں یاد آندیاں ہون گیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگ پھر در بدر جان گے، کدی کس نبی دے کول، کدی کس نبی دے کول۔ امام کائنات فرماندے نے عصر دا وقت ہوئے گا، میں اللہ دے عرش دے قریب جا کے سجدے دے اندر گر جاواں گا، میں رو رو کے اپنے رب نو مناواں گا، میں رو رو کے اپنے رب نو راضی کراں گا۔ ادو اللہ فرمان گے اوے میدان محشر دے اندر آنے والے ہو، دنیا تے بڑے دعوے کر دے سو اسی جنت دے اندر لے کے جاواں گے، ساڈے ہاتھ دے اندر جھنڈا ہوئے گا، اسی کرنی پرنی والے ہاں، اسی دیاں دین والے ہاں، اسی پتر دین والے ہاں، اسی رزق دین والے ہاں، اسی مشکل کشاواں، اسی حاجت رواواں۔ اج آؤ نا میرے سامنے آ کے آکھو نا اسی مشکل کشاواں، آؤ نا میرے سامنے آ کے بولے نا کیڑا پتر دین والا وے، کیڑا تیاں دین والا وے، کیڑا جنت تے جہنم دے سوال کیڑے فیصلے کرن والا وے، کیڑا کوئی بندہ جنت دے اندر لے کے جائے گا۔ اے دنیا دی بہترین ہستی، دنیا دی بہترین ہستی اج میرے سامنے سجدے دے اندر گری ہوئی ہے، بہترین بندہ اج میرے سامنے گریا ہویا وے۔ نبی پاک رو رو کے مناون گے، امام کائنات اتنا رون گے، اتنا رون گے، اللہ فرمان گے سونیا ارفع راسک یا محمد، ارفع راسک یا محمد، سونیا اپنا سر اٹھانا، سونیا اپنا سر اٹھانا، سونیا منگدا جا میں رب تینوں عطا کردا جاواں گا۔
سونیا منگدا جا میں تینوں عطا کردا جاواں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان گے، آقا فرماندے نے میں فرماواں گا مالکا مالکا جلدی کرنا میزان ترازو رکھ کے لوگاں دے مال تو لے جان، لوگ در بدر جا رہے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دو اپنی پنڈلی نو ظاہر کر دیں گے، یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعتن ابصارہم ترہقہم ذلہ۔ جدو اللہ اپنی پنڈلی نو ظاہر کرن گے، وہ نمازی بندہ مسجد توحید دے اندر آ کے خطبے سنن والا، اعتکاف کرن والا، نمازاں پڑھن والا، وہ تہجداں پڑھن والا، جدو اللہ دی پنڈلی نو دیکھے گا، وہ نمازی بندہ اللہ دے سامنے سجدے دے اندر گر جائے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ وہ مسجد توحید دے اندر آنے والے دنیا تے اسی سجدے کرنے آ، سجدیاں دے اندر رونے آ، اللہ کی اسی اپنے رب نو نہیں دیکھیا، اپنے مالک نو نہیں دیکھیا، وہ کیسا منظر ہوئے گا، وہ کیسا سما ہوئے گا، سامنے علا کل شیء قدیر ہوئے گا، سامنے ساڈا مالک ہوئے گا، سامنے ساڈا خالق ہوئے گا، سامنے الجبار ہوئے گا، سامنے القہار ہوئے گا، سامنے ساڈا مالک ہوئے گا۔ دنیا دے لکھ سجدے ایک پاسے، دنیا دے لکھ غم ایک پاسے، دنیا دے لکھ پریشانیاں ایک پاسے، جدو قیامت والے دن اسی اپنے رب نو ویکھ کے سجدہ کران گے، وہ دنیا دے سارے سجدے بھول جاواں گے، دنیا دیاں ساریاں تکلیفاں بھول جاواں گے، دنیا دے سارے دکھ بھول جاواں گے۔ وہ کیسا منظر ہوئے گا، وہ کیسا سما ہوئے گا۔ میں دعا کرنا کہنا دے ربا اسی بڑے گنہگار ہاں، اللہ سے بڑے خطا کار ہاں، اللہ سے اس قابل نے کہ تیری عبادت دا حق ادا کر لئیے۔ اللہ جی میں بھی عبادت کرنے آ، اے ٹوٹے پھوٹے سجدے اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما لینا۔ میں جڑی بات عرض کرنا چاہنا، نیک بندہ تے سجدہ کر دے گا، لیکن جڑا بد نیک جن نے کدھی اللہ نو منا کے نہیں دیکھیا، اللہ دے سامنے سجدہ کر کے نہیں دیکھیا، دنیا تے توبہ کر کے نہیں دیکھیا، جڑا آکھیا کردا سی اے جہان مٹھا تے اگلا کنے ڈٹھا، جو ہوئے گی ویکھی جائے گی، ایتھے موج کر لو نا، مستیاں کر لو نا، وہ سجدہ کرنا چاہے گا، سجدہ کرنا چاہے گا۔ اللہ اس بندے دی کمر نو اتنا مضبوط کر دیں گے، ڈگدا رہے گا، تکے کھاندا رہے گا، لیکن سجدہ نہیں کر سکے گا، اللہ دے سامنے نہیں جھک سکے گا۔ وہ دو بندہ دوسری حسرت کرے گا، وہ دو بندہ دوسری آرزو کرے گا، وہ دو بندہ روئے گا، رو کے آکھے گا یا لیتنی قدمت لحیاتی، اے کاش افسوس میں دنیا تے رہ کے چند سجدے ہی کر لیندہ، یا لیتنی قدمت لحیاتی، دنیا تے رہ کے میں نمازاں پڑھ لیندہ، کاش میں دنیا تے رہ کے اپنے رب نو راضی کر لیندہ، کاش میں دنیا تے رہ کے رمضان دے روزے رکھ لیندہ، کاش میں دنیا تے رہ کے یتیماں دا خیال کر لیندہ، کاش میں دنیا تے رہ کے سچ بول لیندہ، کاش میں دنیا تے رہ کے اپنے رب نو راضی کر لیندہ۔ میں کتنا بد نصیبہ، میں کتنا بد بختہ، آج اپنے رب نو دیکھ کے بھی میں سجدہ نہیں کر سکیا۔ یا لیتنی قدمت لحیاتی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پھر میزان رکھیا جائے گا، ترازو رکھیا جائے گا، نیک عمل بھی تو لے جان گے، برے عمل بھی تو لے جان گے، نیکیاں بھی تو لیا جان گیاں، بدیاں بھی تو لیا جان گیاں۔ نبی پاک نے فرمایا جدو نیک بندے دے اعمال تو لے جان گے، نیکیاں بھی رکھیاں جان گیاں تے بدیاں بھی رکھیاں جان گیاں، ترازو نو اٹھایا جائے گا، نیک بندے دیاں نیکیاں پاریاں ہو جان گیاں تے برائیاں ہلکیاں ہو جان گیاں۔ اللہ فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ۔ جدو نیک بندے دے اعمال جڑے چنگے نے نا وہ بھاری ہو جان گے نا، اللہ فرمائیں گے میرے فرشتے ہو اس بندے نو سجے ہاتھ دے اندر نامہ اعمال پکڑا، سجے ہاتھ دے اندر نامہ اعمال پکڑے گا نا، بڑا راضی بڑا خوش ہوئے گا، فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ، دوڑ لگائے گا، ماں جی دیکھو تہاڈا پتر کامیاب ہو گیا، تسی صبح صبح اٹھا کے منو مسجد دے اندر نماز واسطے بھیجا کردے سو، منو قرآن دا تسی حافظ بنایا، عالم بنایا، پتر تہاڈا کامیاب ہو گیا۔
ابو جی دیکھو تہاڈا لال کامیاب ہو گیا، اج اللہ نے مینوں سجے ہاتھ دے اندر نامہ اعمال دے دیتا ہے، نا مطلب ہے مینوں جنت دا ٹکٹ مل گیا، میں کامیاب ہو گیا۔ دوڑے گا استاد جی دیکھو تہاڈا شاگرد کامیاب ہو گیا، تسی بڑیاں محنتاں کیتیاں سی، استاد جی تہاڈا اج شاگرد کامیاب، فیقول ہاؤم اقرؤ کتابیا، دوڑے گا کدی اون دے کول جائے گا، کدی اون دے کول جائے گا، کدی اپنے فلانے رشتہ دار دے کول، فلانے عزیز دے کول، دیکھو جی میں کامیاب ہو گیا، اللہ نے مینوں جنت دا ٹکٹ دے چھوڑیا۔ دوسری طرف وہ بندہ جڑا دنیا تے یہ کہندا سی یہ جہان میٹھا تے اگلا کنے ڈٹھا، جو ہوئے گی ویکھی جائے گی، بھی جو ہوئے گی ویکھی جائے، قبر دے اندر جانا، قبر دے بعد کنے اٹھانا ہے، جدوں مٹی دے اندر سب کچھ مٹی ہو جائے گا پھر کنے دوبارہ اٹھانا ہے، جدوں دی باری آئے گی پھر کی ہوئے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے والے آمینہ دے لال دا دیوانہ دے پروانہ کہلوانے والیاں توجہ کرنا، غور کرنا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پیار کرنے والے جدو برے بندے دے نامہ اعمال نو تولیا جائے گا، تکڑے دے اندر گناہ بھی رکھے جان گے، نیکیاں بھی رکھیاں جان گیاں، تے آج جدو تکڑے نو اٹھایا جائے گا تے جدو تولیا جائے گا، آج گناہ بہتے ہو گئے تے نیکیاں تھوڑیاں ہو گئیاں، انج کر کے اپنی عمر نو نظر مارے گا، عمر اللہ نے 70 سال دیتی ہے، عمر نو نظر مارے گا، عمر اللہ نے 90 سال دے چھوڑی ہے، عمر نو نظر مارے گا 110 سالاں دا بابا، اج گناہ بہتے ہو گئے تے نیکیاں تھوڑیاں ہو گئیاں، اللہ فرمان گے میرے نوری ملائکہ اس بدبخت نو کھبے ہاتھ دے اندر نامہ اعمال پکڑا دیو نا، فرشتے نامہ اعمال لے کے آن گے، او لے بدبخت اپنا نامہ اعمال پکڑ لانا، اے دنیا تے کرتوت کردا رہیا وے، اے آکھے گا نا میں نامہ اعمال نہیں پکڑنا، اپنے ہاتھ پیچھے کر لے گا، فرشتے ہاتھ دے اندر تھمان گے، آکھے گا نا میں نامہ اعمال نہیں پکڑنا، اس نامہ اعمال دے اندر تے جہنم دے ٹکٹ ہے، اس نامہ اعمال دے اندر جہنم دے طوفان نے، اس نامہ اعمال دے اندر جہنم دیاں للکاراں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے فرشتے پکڑان گے، یہ بندہ اپنے ہاتھ پیچھے کر لوے گا، امام کائنات فرماندے نے فرشتے اس بندے دے پیٹ دے اندروں ہاتھ نو گزار کے کھبے ہاتھ دے اندر نامہ اعمال پکڑا دین گے، اے بندہ کھبے ہاتھ دے اندر نامہ اعمال پکڑے گا، وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ، وہ تو بندہ تیسری حسرت کرے گا، وہ تو بندہ تیسری آرزو کرے گا، جدو نامہ اعمال کھبے ہاتھ دے اندر دیتا جائے گا، آکھے گا یا لیتنی لم اوت کتابیہ، ہائے کاش اج مینوں میرا نامہ اعمال ہی نہ ملدا، ہائے کاش اج مینوں ایک کتاب ہی نہ مل دے، یا لیتہا کانت القاضیہ، کاش موت ہوندی فیصلہ کرن والے، میرے تے موت آ جاندی مینوں دوبارہ نہ اٹھایا جاندا، یا لیتہا کانت القاضیہ ما اغنا انی مالیہ حلق انی سلطانیہ، اج تا میرا مال بھی میرے فائدہ نہ آیا، اج تا میریاں سلطنتاں بھی تباہ ہو گئیاں، اج تا میری حکمرانی بھی ختم ہو گئی، اج تا میرا روب بھی ختم ہو گیا۔ اوہ نوجوانوں تے بزرگوں، اللہ دی عبادت کر لو، اللہ نو راضی کر لو، اس چاہ دے اندر کدی نہ رہنا، جدو وڈیری عمر دے اندر جاواں گے پھر مسجد ہوئے گی تے اسی ہوواں گے، کیا تسی نوجواناں دے جنازیاں نو کندے نہیں دیتے؟ کتنے نوجوان نے کالج دے اندر پڑھائی کرنے واسطے جاندے نے، بڑیاں لمبیاں لمبیاں امیداں ہویا کردیاں نے، اسی ڈاکٹر بنا گے، اسی وکیل بنا گے، اسی انجینئر بنا گے، لیکن ایک وقت ایسا آندا وے خون دے اندر لتھ پتھ کتاباں کر دے اندر آ جاندیاں نے تے کال بھی آ جاندی ہے، فلاں بن فلان نانو پیارا ہو گیا وے۔ اوہ دوستو بزرگو، موت دا پتہ کوئی نہیں کس وقت آ جاوے، کس لمحے آ جاوے، کس موڑ تے آ جاوے، اس موت تو پہلے پہلے اپنی تیاری کر لو کہ موت دے بعد سانو نہ کہنا پہ جاوے یا لیتنی لم اوت کتابیہ، کاش مینوں میرا نامہ اعمال نہ ملدا، کتنا گندا نامہ اعمال ہے، کتنا برا نامہ اعمال ہے، ان دے اندر تے جہنم دیاں للکاراں، ان دے اندر تے جہنم دے طوفان نے، ان دے اندر تے جہنم دا ٹکٹ ہے۔ اوہ نوجوانوں تے بزرگوں، مسجد توحید دے اندر آنے والیو، ان دے بعد کی ہوئے گا؟ پھر جدو بندے نو نامہ اعمال پکڑا دیتا جائے گا، پھر بندے نو یاد آئے گا کہ اے جڑا مینوں نامہ اعمال دے دیتا گیا ہے نا، ان دی وجہ کی ہے، کیوں دیتا گیا ہے؟
آخر میں انہاں گنہگار کیوں سا، میں انہیں گناہ کیوں کرتا رہا، میں انہاں غلطیاں کیوں کیتیاں نے؟ پھر بندے نے یاد آئے گا وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ، ادو بندہ اپنے ہاتھ کٹے گا، اپنے ہاتھ نوچے گا۔ ایتھے کوئی بندہ اپنے ہاتھ کٹے نوچے نہ سی کہنے یار لگتا ہے پاگل ہو گیا، کہ خدا دی قسم جنہوں کھبے ہاتھ دے اندر نامہ اعمال مل گیا نا وہ واقعی پاگل ہو جائے گا، انہوں تے ہوش پول جان کے میرے نال ہو کی گیا ہے۔ وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ، تے جدو ہاتھ کٹے گا نوچے گا نا پھر انہوں یاد آئے گا بھی جرا مینوں اے نامہ اعمال ملیا ہے نا ان دی وجہ میرا دنیا تے رہن والا فلانا فلانا بیلی ہے، دنیا تے رہن والا فلانا فلانا دوست سی جن دے نال میں دوستی لگائی، جن دے نال میں یارانہ لگایا، انہیں میں نو آکھیا یار آ ساڑی محفل دے اندر، میں محفل دے اندر چلا گیا، انہیں آکھیا یار 2 گھٹ پی لے شراب دے کی ہو جائے گا، میں 2 گھٹ شراب پیتے میں ساری زندگی دا شرابی بن گیا۔ اس نامہ اعمال دے پیچھے میری گندی دوستی ہے، اس نامہ اعمال دے پیچھے میرے گندے بیلی نے جڑے میں دنیا تے ایک کہندے سن آ یار چوری ڈکیٹی کرنی ہیں بڑا پیسہ بڑا مال ملتا ہے، آ یار جوا کھیلنے ہیں کدی تے 4-4 لاکھ کدی تے 2-2 کروڑ بھی مل جاندے نے، او تے جوا چھڑ گیا میں ساری زندگی دا جواری بن گیا۔ پھر یاد آئے گا ہوئے ہوئے میں کی کر بیٹھا، میں دنیا تے یارانہ دوستانہ لگایا تے گندے بندے دے نال جنہیں مینوں کدی بھی سیدھے رستے دا حکم نہیں دیتا، کدی بھی نماز کدی بھی قرآن کدی بھی ذکر دا مینوں حکم نہیں دیتا، وہ جدو بھی میرے کام آیا تے برے رستے واسطے گندے کام واسطے کام آیا۔ روئے گا پھر رو کے پھر چوتھی حسرت کرے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، فلانا خلیلا فلانا خلیلا، کاش میں فلانے بندے نو دنیا تے اپنا بیلی نہ بنا دا۔ ایتے تے سی بڑے دعوے کرنیاں فلانا بندہ میرا بیلی ہے، میں جڑی بھی مشکل دے اندر ہوا نا انہیں میرا کدی ساتھ ہی نہیں چھڑیا، وہ پاویں چنگا کام ہے پاویں گندا کام ہے وہ میرے کام نہیں آندا ہے۔ قیامت والے دن سے رو رو کی آکھاں گے فلانن خلیلا فلانن خلیلا، وہ کاش میں دنیا تے انہوں اپنا بیلی یارانہ اوندے نال دوستانہ نہ لگاندا۔ نوجوانوں دوست بناؤ اچھے بناؤ، اس طرح دے دوست بناؤ کل تواڈی میت نو جدو کندھا دیتا جائے تے نمازی دوڑ کے آئے میرا بیلی سی، تہجد گزار دوڑے میرا بیلی سی، ذکر کرنے والا دوڑے میرا بیلی سی، آج میں اپنے بیلی دی 4 پائی نو کندھا دینا ہے، ایسے بیلی بناؤ تے کدی بھی ایسے بیلی نہ بنایا جائے تواڈی 4 پائی نو اٹھایا جائے شرابی دوڑے میرا بیلی سی، زانی دوڑے میرا بڑا یار سی، جواری دوڑے میرا بڑا بیلی سی، ڈکیٹ دوڑے میرا بڑا بیلی سی، تیری قبر تے جدو مٹی پان گے مٹی نہیں ہوئے گی جہنم دے انگارے ہون گے، کیونکہ وہ آپ بڑے گنہگار نے، وہ آپ بڑے بڑے اللہ دے نافرمان نے۔ دنیا تے اپنا یارانہ نیک لوگاں دے نہ لگاؤ، اچھے لوگاں دے نہ لگاؤ، بری دوستی نو چھوڑ دیو۔ اگر بری دوستی کرو گے تے قیامت والے دن کدے سانو اے حسرت آرزو نہ کرنی پہ جائے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ جدو کھبے ہاتھ دے اندر نامہ اعمال بھی مل گیا حسرت بھی کر لئی، جدو اللہ جہنم دے اندر اوندے منہ جہنمیاں نو سٹ دے گا نا، یوم تقلب وجوہہم فی النار، اے جسم جل جائے گا، ماس جل جائے گا، ختم ہو جائے گا، اللہ دوبارہ ماس دے دے گا، دوبارہ ایک جلد آ جائے گی، پھر جسم جل جائے گا۔ یوم تقلب وجوہہم فی النار، پھر اتھے بندے نو یاد آئے گا یقولون یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسولہ،
ہوئے ہوئے کاش میں دنیا تے رہ کے اللہ تے اللہ دے رسول دی گل نو من لیندا. کتھے جا کے ساڑی عقل جڑی وہ ٹھکانے آئے گی؟ جہنم دے اندر جا کے. یقولون یا لیتنا اطعنا اللہ، کاش میں اللہ دا حق ادا کر دیندا. میں تے اللہ دا حق دنیا تے ادا نہیں کر سکیا، میں تے غیر اللہ دے در تے جا کے سجدے کردا رہا، میں تے غیر اللہ دے در تے جا کے اوندا دے کولو منگدا رہا، میں تے پشانی غیر اللہ دے در تے جا کے جھکا دیتی، میں اللہ دا حق غیر اللہ نو دے چھوڑیا. اج اون دی وجہ جہنم دی وادی بن گئی. وَأَطَعْنَا الرَّسُولَ، کاش میں اللہ دے رسول دی بات نو من لیندا. میں دنیا تے آکھیا کرنا سا مولانا صاحب حدیث صحیح ہے لیکن میرے امام دا قول آ گیا ہے، مولانا صاحب حدیث صحیح ہے لیکن میرے پیر صاحب دا قول آ گیا ہے، مولانا صاحب تہاڈی گل صحیح ہو سکتی ہے لیکن میرے مرشد دا قول آ گیا ہے، ہن مینوں اپنے پیر دی گل ہی مننی پے گی. یقولون یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول. کیا فائدہ جدو اسی جہنم دے اندر پہنچ جاواں گے پھر کہاں گے کاش میں اللہ تے اللہ دے رسول دی گل دنیا تے مان لیں. اے حسرتاں قیامت والے دن انسان مرن دے بعد کرے گا، لیکن اوتھے کیتی گئی حسرت تیرے میرے کام نہیں آئے گی. اللہ نے وقت دیتا ہے، اللہ نے ٹائم دیتا ہے. اوے میرے بندے میرے کول سارے زندگی دے گناہ لے کے آ جا، سچے دل دے نال آ جا، میرے کول آ کے سچے دل دے نال توبہ کر لے. میں تیرے گناہاں نو معاف ہی نہیں کراں گا بلکہ میں تیرے انہاں گناہاں نو نیکیاں دے اندر بھی نہ بدل دیاں تے مینوں رحمان کنے کہنا ہے. اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا تو پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.